ربنا تقبل منا انک انت السمیع العلیم. اے دعا یاد کر لے. سفر اندر پڑھیا کر, حضر اندر پڑھیا کر, قیام اندر پڑھیا کر, آخری تشہد اندر پڑھیا کر. پہلا بندہ ریاکار جے, ادا ستیا ناس جے. درجنوں روایتاں نے لیکن بس میں اشارہ کر دیتا ہے, عقلمنداں لئی اشارہ کافی ہے. دوسرا وہ بندہ جے جس بندے دی زبان آوارہ ہے, وڈے وڈے بول بولدا ہے. اللہ معاف فرمائے, اللہ ایک ایک بولتے کئی نیکیاں برباد کر دیندا جے. مثال دے طور تے ایک بندے نو آکھیا تینوں تے اللہ نے معاف کرنا ہی نہیں, تینوں تے اللہ نے جنت دینی نہیں. تو 4 سجدے کر کے اللہ دی جنت دا ٹھیکیدار بن گئے. تیوں دے 4 روزے رکھ لے نے تے اللہ پاک نے تینوں کو جنت دا پروانہ تیرے ہاتھ چ پھڑا دیتا ہے کہ جنوں مرضی جنت گل تے جنوں مرضی جہنم گل. انہیں کہا تینوں رب نے معاف نہیں کرنا. اے بول اللہ نو اتنا پسند آیا, جن نے بول بولیا اللہ نے وہ نیکیاں برباد کر کے گناہگار نو جنت دے دیتی ہے, تے وڈے بولن والے بندے نو اللہ نے جہنم دا بالن بنا دیتا ہے. بیٹا زبان دے جڑے آوارہ بول وڈے وڈے بولنے نے جان لیوا ثابت ہوندے نے, جان لیوا. حاجی صاحب میں کئی نوجوانوں نو جاننا, انہاں دی زندگی چ کوئی خرابی نہیں, صرف اپنی زبان چوں اینا گند بکدے نے, ایڈیاں گندیاں گالاں بکدے نے, ایڈیاں گندیاں جگتاں ماردے نے, ایڈے بد زبان نے. صرف انہاں دی زندگی چ انہاں دی بد زبانی دی نحوست ہے. اج بیٹا وڈے دا احترام تے میٹھے میٹھے بول بولنے شروع کر دے. جملہ پسند آیا تو پھر پاویں سبحان اللہ کہہ لیو, اللہ تیری زندگی شاید نہ بھی بہتی میٹھی کر دے گا. فرمایا شاید اندر سرکہ پائیے نا یا مرچاں پائیے تے شاید دا ستیہ ناس ہو جاندہ ہے. ایویں جدو بندہ اپنی زبان آوارہ کردا ہے تے نیک عملاں اندر تباہی پھر جاندی ہے. میں تے اج جدن دی حدیث پڑھی ہے نا, میں تے بھائی ڈر گیا, تہاڈا مینوں کوئی نہیں پتا. میں سننے ابو داؤد ایک صحیح حدیث پڑھی ہے, نبی پاک فرماندے نے اگر کسی بندے نے یا کسی بڈھی نے کسی بندے دے بارے ایسی گل کہی نا جڑی خامی وہ ہے نہیں, کن کھول کے سن لو, کسی بندے نے کسی بندے دے بارے ایسی گل کہی جیڑی خامی وہ مثلا انہوں آخیا تو چندہ کھانا ہے, حالہ وہ چندہ کھانا, کچھ ہی بولے ہو, کہندا تو چور ہے, حالہ وہ چور ہے. میرے ال ویکھو نا, کہندا جی زانی ہے, حالہ وہ زانی. فرمایا جس بندے نے کسی دے بارے منہ چو ایسی گل کہہ کے وہ خامی بیان کی تھی جیڑی وہ اندر نہیں, فرمایا اگر وہ توبہ کرن تو بغیر مر گیا یا معافی منگن تو بغیر مر گیا, اللہ پاک انہوں جہنمیاں دی پی پلائے گا. اب بیٹے کسی دی عزت اتنی سستی نہیں جی دی مرضی عزت نیلام کردا. پھر سنی ابھی داؤد دی تو انہوں صحیح حدیث سنا رہے ہیں, فرمایا وہ جہنمیاں دی پیپ اندر رہے گا. ربنا تقبل منا, ذرا ایک باری جھوم جا میرا مرجع مل کے پڑھ لو, ربنا. تو انہوں لوگاں نے پوچھنا ہے فیصل آباد و مولوی راسخ آیا سی کی کہہ گیا سی, تسی کہنا ہے وہ دے کہندا سی ربنا, انج نہیں, ربنا تقبل منا انک انت السمیع العلیم. اللہ جے مسیت والا بنا دیتا ہی, داڑھی والا بنا دیتا ہی, پردے والا بنا دیتا ہی, نیک بنا دیتا ہی, اللہ نیکیاں منہ تے نہ ماری, اللہ نیکیاں قبول کر لے. لاہوری اور ریاکار دا بیڑا گرک ہو جاندا جے, آوارہ زبان دے بول بندے دا ستیہ ناس کر دیندے جے. ایک حدیث جامع ترمذی دی سن لو, جگاں دے پیر رب دے حبیب امام الانبیاء جناب محمد صلی اللہ علیہ وآلہ وسلم فرماندے نے ایک بندہ نیکیاں کردا کردا بالکل میرے ال ویکھنا جنت دے کنارے تے پہنچ جاندا ہے, اپنی زبان چوں ایک ایسا آوارہ بول بولدا ہے, بیگ گیر لگدا ہے, تے نبی پاک فرماندے نے 70 سال جہنم دیاں کھائیاں چی ڈگدا رہندا. سبق سنا دیو پھر گل مکائیے, ربنا تقبل منا. تیسرا بندہ سن لو, ریاکار دا معاملہ خطرے اندر جے, آوارہ بولانا بندے دے نیک عملاں چ ہلچل مچ جاندی جے. تیسرا بندہ جڑا اپنے دل اندر کینہ پالدا ہے, کچھ بولو کی کردا ہے, سارے نے بولے کی کردا ہے, بغض پالدا ہے. بیبیو پردے اندر تشریف فرماؤ,
میری بیٹی میں تیری تسبیح نو سلام کرنا، میری بہن میری ماں میں تیرے پردے نو سلام کرنا. لیکن کئی گھراں چوں مینوں عورتاں دی یہ شکایت ملی ہے 10 سال تک اپنا دل صاف نہیں کر دیا، 5 سال تک اپنا دل صاف نہیں کر دیا. بیٹے اپنے دلوں نو پاک صاف کرو، ورنہ سمجھ لا پردے رل گئے، تسبیحاں رل گئیاں، سمجھ لے نیکیاں داہ تے لگ گئیاں. صرف ایک حدیث سنا کے اگلی گل کرنی ہے. جگاں دے پیر عبد حبیب علیہ السلام نے فرمایا ہر سوموار تے ہر جمعرات نو نیک عمل اللہ دی بارگاہ چ، بولیا جی نا، اللہ دی بارگاہ چ تے مشرک نو اللہ پاک قبول نہیں کردا. تے جس بندے دا دل کینے نہ بھریا ہے، گند نہ بھریا ہے، اللہ پاک او دیاں وی نیکیاں قبول نہیں کردا. حاجی صاحب کسی نہ اختلاف ہو گیا نا، کوئی بندہ تانوں اچھا نہیں لگدا، تسی انہوں زیادہ نہیں بلانا چاہتے، روزانہ مل دیو، ہفتے بعد مل لو، ہفتے بعد مل دیو، مہینے بعد مل لو، 6 مہینے بعد مل لو، سال بعد مل لو. اور دل دی اندر کینا نہیں رکھی دا. جملہ پسند آیا تے سبحان اللہ لا بھاویں ذوق پورا کر لیا جے، اے دل تے رنوے آ، اے دل چ تے تجلی اتر دی ہے، نور اتر دا، روشنی اتر دی ہے. جے اے کباڑ خانہ بن گیا، گٹر بن گیا، اے قبرستان بن گیا، 10 نور کتھوں آئے گا؟ اے دل بغض واسطے نہیں، کینے واسطے نہیں، اے دے اندر اللہ دی خشیت ہونی چاہیے تے مدینے والے نبی دی محبت ہونی چاہیے. سبق سنا دیو ربانا، نہیں یار ربانا تقبل منا. اللہ دی قسم ہے جے اثر دا ڈر نہ ہوئے میں اثر تک کیا ہی پڑھدا رواں ربنا تقبل منا انک انت السمیع العلیم. اے رب سائیں کرم کمائی تے تو فضلاں دا سائیں، عمل بھی ساڈے قبول تو کر لیں تے جنتاں وچ پہنچائیں. ریاکار دیاں نیکیاں داہ تے لگ جاندیاں جے. اور پترو اس زبان نہ لا حول ولا قوت الا باللہ پڑھیا کرو. اور پترو اس زبان نہ سبحان اللہ و بحمدہ پڑھیا کرو. بیٹا میرے ویکھ اس زبان نہ سبحان اللہ والحمدللہ ولا الہ الا اللہ واللہ اکبر پڑھیا کر. پتر اس گل زبان نے آیت الکرسی پڑھیا کر. نہ کسے نو گندا کر لئی، کسے دے تہمت لائی. عدالتاں چ حاجی صاحب ٹر جو کچھ ہو رہا ہے. دین دے ٹھیکے داراں دا تھانیاں چ بیڑا غرق ہو گیا، عدالتاں چ بیڑا غرق ہو گیا. قاری صاحب ایسی ایسی جھوٹی ضمنی پڑھاندے نے اور مخالف بندے تے ایسی ایسیاں جھوٹیاں تہمتاں لاندے نے. نہ بندے دے پلے اسلام بچدا ہے، نہ بندے دے پلے ایمان بچدا ہے. چھوٹے چھوٹے جھگڑیاں دی ایسی ایسی تہمت